اللہ پاک قسمہ چوک چوک کے فرما رہے نے، قسمہ چوک چوک کے آمینہ دلال صراط مستقیم تے نے صلی اللہ علیہ وسلم ہدایت اور جنت دے رستے تے نے۔ نبی پاک اپنی مرضی نہ نہیں جے بول دے، جدوں بول دے اللہ پاک دے آڈر نال اور رب ذوالجلال دے آڈر نہ بولن والے آپ وحی دے پابند نبی نے۔ قرآن بھی وحی ہے، نبی پاک دی حدیث بھی وحی ہے۔ جس طرح قرآن پاک دیاں آیتاں ایک ایک آیت حق اور سچے، ایک ایک نبی پاک دی بات حق اور سچے، قرآن پاک دیاں آیتاں دی اندر شک نہیں، نبی پاک دیاں باتاں اندر بھی شک کوئی نہیں۔ قرآن پاک تے جویں ایمان لے آنا ضروری ہے، اسی طرح نبی پاک دیاں باتاں تے ایمان لے آنا ضروری ہے۔ قرآن پاک دی ایک آیت دا انکار کرنا کفر ہے، نبی پاک دی ایک حدیث دا انکار کرنا بھی کفر ہے۔ میں عرض کرنا چاہنا آپ پشین گوئی فرمان مستقبل دی خبر دین، سنو لوگوں تیان نال اے خبران دینا، خبران دا سچ ثابت ہونا، اے نبوت دیاں سچیاں دلیلاں نے، نبوت دیاں سچیاں دلیلاں نے۔ سنیاں جے ذرا تیان نال خدا دی قسم فیس بک دیاں خبران جھوٹ ہو سکدیاں نے، اخبار دیاں باتاں غلط ہو سکدیاں نے، رب دا قرآن پڑھ لو، قرآن پاک دیاں ساریاں خبران سچ نے، آمینہ دلال دیاں فرمائیاں ہویاں ساریاں خبران حق اور سچ نے۔ ان ہوا الا وحی یوحی